سنا دینا۔ اچھا جی، ہک پرانا ہور سنا دینا۔ جداں بیوی نوں مٹھیائی دا ڈبہ ہیں دیندا ماں توں پاسے، اتوں ہو کے کچھ چ پا کے لگ ویندا۔ جداں بیوی نوں مٹھیائی دا ڈبہ ہیں دیندا ماں توں پاسے، دو جپدے مارے بٹے کن، تہاڈے سندن ٹچکراں ہاسے۔ دو جپدے مارے بٹے کن، تہاڈے سندن ٹچکراں ہاسے۔ اور مصرع سننا۔ اکھ دے زم زم دا ڈول بھرن، ہڈی گل دے وان پیاسے۔ اکھ دے زم زم چوں ڈول بھرن، ہڈی گل دے وان پیاسے۔ شالا اس جوڑے نوں خینس نہ آوے، دھمی ونڈدی اے ریاض پتاسے۔ اے ماں ہے۔ اور اے بند ڈاکٹر ذوالفقار ہاشمی صاحب دے ناں۔ بدلاں دی رم جھم کھم کھم وچ پرکیف سماں برہم اے۔ بدلاں دی رم جھم کھم کھم وچ پرکیف سماں برہم اے۔ برسات دے چوچلے چمدے پئے، ساوݨ دی زلف دے خم اے۔ برسات دے چوچلے چمدے پئے، ساوݨ دی زلف دے خم اے۔ اور سر رکھ کے رت دے زانواں تے پورے چھیڑیا چا سرگم اے۔ جداں ریاض پرانا نہیں آیا، میں بٹھ گھتنا موسم اے۔ ایہہ نواں ہے۔ اور اسے عید دی شب، اسے عید دی شب تیری بھاوت تے اٹھی بیٹھم ڈردا ڈردا۔ چونکہ نوجوان طبقہ بیٹھا نا، میں مڑ زیادہ اوہ موضوع اپنا لیا جو اگے دوآ بڑا کچھ ہو گیا ہے۔ اسے عید دے شب تیری بھاوت تے اٹھی بیٹھم ڈردا ڈردا۔ جڑے ہتھ نہ کھولے، ہوٹھاں نال کنڈا کھولیا سنجڑے گھر دا۔ جڑے ہتھ نہ کھولے، ہوٹھاں نال کنڈا کھولیا سنجڑے گھر۔ اور میں کمب کمب جدن ریاض ڈٹھا، جبھ نال ہٹا کے پردہ، تیری ٹور پکاون دی ساون ودا ہا گستاخی کردا۔ اسے عید دی شب تیری بھاوت تے اٹھی بیٹھم ڈردا ڈردا، جڑے ہتھ نہ کھولے، ہوٹھاں نال کنڈا کھولیا سنجڑے گھر۔ اور میں کمب کمب جدن ریاض ڈٹھا، جبھ نال ہٹا کے پردہ، تیری ٹور پکاون دی ساون ودا ہا گستاخی کردا۔ اور جیڑھا وصل دی آخری شب پسیا ساڈے سر دے ہیٹھ سرانا۔ جیڑھا وصل دی آخری شب پسیا ساڈے سر دے ہیٹھ سرانا، او اج وی ریاض وصول کرے میری اکھیاں توں ہرجانا۔ جیہڑا وصل دی آخری شب پسیا، ساڈے سر دے ہیٹھ سرہانا۔ او اج وی ریاض وصول کرے میری اکھیاں توں ہرجانا۔ اور دو قافلے جس دم ہنجواں دے، دو قافلے جس دم ہنجواں دے، ہک بئے نوں دین مکانا، کھل ویندی کھڑکی یاداں دی، یاد آندا پھٹ اٹھرانا۔ اور نہ منہ کملا، نہ منہ کملا، کملا کیتا ہئی، میرا کملا ککھ سچیو ای نہیں۔ نہ منہ کملا، کملا کیتا ہئی، میڈا کملا ککھ سچیو ای نہیں۔ بگا کاں ہاں سجناں دشمناں وچ، مینوں ٹرن the وی چھڑیو ای نہیں۔ بگا کاں ہاں سجناں دشمناں وچ، مینوں ٹرن the وی چھڑیو ای نہیں۔ توجہ، انج عادی کیتا ای منتاں دا، انج عادی کیتا ای منتاں دا، میرا ناں وی راہن دتو ای نہیں۔ ہتھ جوڑوں ملک سدیندا ہے، اج ریاض سدیندا کوئی نہیں۔ نہ منہ کملا، جپا صاحب دی فرمائش ہے، نہ منہ کملا، کملا کیتا ہے، میرا کملا ککھ سچیو ای نہیں۔ بگا کاں ہاں سجناں دشمناں وچ، مینوں ٹرن the وی چھڑیو ای نہیں۔ انج عادی کیتا ای منتاں دا، میرا ناں وی راہن دتو ای نہیں۔ ہتھ جوڑوں ملک سدیندا ہے، اج ریاض سدیندا کوئی نہیں۔ اور ودا مست آں اپنے حال دے وچ، نموں کہیں دا کجھ وگڑیندا۔ اے دوآ مصرع ذرا ہے تہاڈے اے توں تھوڑا جیہا پہلے دا سمجھن دا۔ ودا مست آں اپنے حال دے وچ، نموں کہیں دا کجھ وگڑیندا۔ میں اپنی آپ چپاکی تے ہاں اپنی رو تڑکیندا۔ میں اپنی آپ چپاکی تے ہاں اپنی رو تڑکیندا۔ اور اوہدی اودراں دا ناچر گھوڑا، اوہدی اودراں دا ناچر گھوڑا، جداں صبر دی واگ چریندا، اوہدا نام رلے نہ ہوٹھاں وچ، گڑ بال جیویں چبلیندا۔ اور ہنجرا صاحب دی فرمائش سی، طالب انہاں ہجر دی اگ تے پرت پرت لایا تلن دا پورا تران اے۔ بڑی توجہ چاہساں۔ انہاں ہجر دی اگ تے پرت پرت لایا تلن دا پورا تران اے۔ اساں ریاض جلیبی بن نکلے، اوہدی جبھ دے چسکے کان۔ انہاں ہجر دی اگ تے پرت پرت لایا تلن دا پورا تران اے۔ اساں ریاض جلیبی بن نکلے، اوہدی جبھ دے چسکے کان۔ اور اوہدی اگ دیاں پٹھاں نہیں کیتا، اوہدی اگ دیاں پٹھاں نہیں کیتا، ایڈا حوصلے دا نقصان اے۔ اوہدا سیک تے بہہ کے میں تلنا، مینوں کھا گیا ریاض ارمان۔ انہاں ہجر دی اگ تے پرت پرت لایا تلن دا پورا تران اے۔ اساں ریاض جلیبی بن نکلے، اوہدی جبھ دے چسکے کان۔ اور اوہدی اگ دیاں پٹھاں نہیں کیتا، ایڈا حوصلے دا نقصان اے۔ اوہدا سیک تے بہہ کے میں تلنا، مینوں کھا گیا ریاض ارمان۔ اور کراں میلہ معافیاں پنن دے لئی، اکھیاں دے ترمدے ٹھوٹھے۔ کراں میلہ معافیاں پنن دے لئی، اکھیاں دے ترمدے ٹھوٹھے۔ وت سوچ کے راہوں ہٹ آنا، ہن پین they بھانڈے جوٹھے۔ وت سوچ کے راہوں ہٹ آنا، ہن پین they بھانڈے جوٹھے۔ اوہدے پیر تے چھالے پا سکدن میری اکھ دے گرم پپوٹے۔ اوہدے پیر تے چھالے پا سکدن میری اکھ دے گرم پپوٹے۔ اوہدے سامنے جڑن دے قابل نہیں ہتھ تیرے ریاض ملوٹے۔ اور جداں اودراں نپ گلوین ونجن، ونجے لگ ہنجواں دا چھانا۔ توجہ۔ جداں اودراں نپ گلوین ونجن، ونجے لگ ہنجواں دا چھانا۔ میری کوشش ہوندی نہ سرکے اینوں دھوپن ہار سرانا۔ میری کوشش ہوندی نہ سرکے اینوں دھوپن ہار سرانا۔ رخسار تے سک کے جم جاون، رخسار تے سک کے جم جاون، تائیں سونا ریاض اتانا۔ او کدی امانت منگ وی لے نہ ریاض پوے پچھتانا۔ اور جینوں بینائی دی واپسی لئی، جینوں بینائی دی واپسی لئی لیندے ہن اکھیاں تے تان اے۔ تاریخی۔ جینوں بینائی دی واپسی لئی لیندے ہن اکھیاں تے تان اے، اوہو چولا جے اج ہٹ گیا ہے، ہن آہدے دھو وٹ کان اے۔ جینوں بینائی دی واپسی لئی لیندے ہن اکھیاں تے تان اے، اوہو چولا جے اج ہٹ گیا ہے، ہن آہدے دھو وٹ کان اے۔ ایہو فرق اے، ادن میں یوسف ہم۔ جینوں بینائی دی واپسی لئی لیندے ہن اکھیاں تے تان اے، اوہو چولا اج جے ہٹ گیا ہے، ہن آہدے دھو وٹ کان اے۔ ایہو فرق اے، ادن میں یوسف ہم۔ ہا مصر دا تخت پچھان اے، اج تخت تے بخت تاں دور دی گل، ہن مانگویں ریاض پران اے۔ اور جیندی آس تے گوتے کھاندے رہے، او پہلی لانچ اگاں ٹر گئے۔ قافیہ ویکھ۔ جیندی آس تے گوتے کھاندے رہے، او پہلی لانچ اگاں ٹر گئے۔ سانوں مان آ اپنیاں لوڈاں تے، ساڈے رول کے چانج اگاں ٹر گئے۔ سانوں مان آ اپنیاں لوڈاں تے، ساڈے رول کے چانج اگاں ٹر گئے۔ اور ساڈی فصل ریاض نویکلی وچ او گھت کے بھانج اگاں ٹر گئے۔ ساڈی فصل ریاض نویکلی وچ او گھت کے بھانج اگاں ٹر گئے۔ اساں بوریاں ٹوپے لبھدے رہے، او پڑ وی مانج اگاں ٹر گئے۔ اور ساڈی، توجہ، ساڈی سکدیاں پھاٹاں ویکھ کے تے اوہدا ٹھاؤ ٹھاؤ شاؤ تے چھاؤ بھریا۔ توجہ، ساڈی سکدیاں پھاٹاں ویکھ کے تے اوہدا ٹھاؤ ٹھاؤ شاؤ تے چھاؤ بھریا۔ لگے کن رہے آکھسی بہو رہو، پر اوہدا مگروں لاؤ تے چھاؤ بھریا۔ لگے کن رہے آکھسی بہو رہو، پر اوہدا مگروں لاؤ تے چھاؤ بھریا۔ اور اوہدے پاؤ تے راتاں پھپھڑ گئیاں، اوہدا پھٹدی پاؤ تے چھاؤ بھریا۔ اوہدے پوہ تے راتاں پھپھڑ گئیاں۔ اوہدا پھٹدی پوہ تے چھوہ بھریا، لا تیلی چوسے دے چھوہ نوں، اوہدا ریشمی چھوہ تے چھوہ بھریا۔ آخری بند جی۔ شاہ صاحب بیٹھے نیں، بند انہاں دی نذر ہے۔ ترکڑے ہویا۔ انجے وانگ کیتوئی تاں سانگیاں دی مینوں کائی نہیں تھوڑ، میتھوں واقف نہ ہوں۔ انجے وانگ کیتوئی تاں سانگیاں دی مینوں کائی نہیں تھوڑ، میتھوں واقف نہ ہوں۔ او خوددار ہاں، آکھ خوددار ہاں میں، کراں کیوں تینوں ہاڑے مڑ مڑ، میتھوں واقف نہ ہوں۔ میں ہرگز سنن دا عادی نہیں، میں ہرگز سنن دا عادی نہیں، نت دی کڑ کڑ، میتھوں واقف نہ ہوں۔ جے کاوڑ ریاض نوں چڑھ گئی تاں ہتھ ویسن جوڑ، میتھوں واقف۔ میں صرف دوہڑا آکھ سکدا تے دوہڑا کمال دا آکھ چھڈدا، اندروں لگ جاندا۔ ہن میں اپنے دوہڑے دے وڈے شاعر، میرا مننا اے کہ اس وقت جھنگ دے وچوں وڈے شاعر دوہڑے دے نیں، اور انہاں دا وی ایہی کمال اے کہ اوہ دوہڑے دے وچ رہندے نیں۔ میری مراد دوہڑے دے بے تاج بادشاہ غلام حیدر تاج توں ہے۔ میں انہاں نوں گزارش کرنا کہ اوہ سٹیج تے تشریف لے آون۔ جناب غلام حیدر تاج۔ پہلے میں ویکھ نہیں سکیا۔ بہرحال، میری طرفوں ڈاکٹر عابد ظفر نوں آداب عرض۔ دوہڑا ہے جی۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر ذوالفقار ہاشمی۔ پھاتھی سانبھ اڈدی دے مگر نہ بھج۔ پھاتھی سانبھ اڈدی دے مگر نہ بھج، گھت واہندی سیت نوں ونج نہیں۔ پھاتھی سانبھ اڈدی دے مگر نہ بھج، گھت واہندی سیت نوں ونج نہیں۔ اگے بسمل ذہن چوں پئی ویندی، پریشانیاں دی بھنج کھنج نہیں۔ اگے بسمل ذہن چوں پئی ویندی، پریشانیاں دی بھنج کھنج نہیں۔ سنبھلن دی کر، دینہہ ڈھلدے پئے نی۔ سنبھلن دی کر، دینہہ ڈھلدے پئے نی، میری گل دی جانی رنج نہیں۔ تیں دیگر رو رو بس نہیں کرنی، تیری کہیں نوں دسنی ہنج نہیں۔ اور اوہدے ہر فرمان تے ہر واری اساں تابع مثل فرہاد ہو گئے۔ اوہدے ہر فرمان تے ہر واری اساں تابع مثل فرہاد ہو گئے۔ او اپنی کھیڈ اچ مست رہیا، اساں اپنی کھیڈ اچ شاد ہو گئے۔ او اپنی کھیڈ اچ مست رہیا، اساں اپنی کھیڈ اچ شاد ہو گئے۔ ڈاکٹر صاحب، جداں سنگت دے پنجرے چ عمروں ڈھلیوم۔ جداں سنگت دے پنجرے چ عمروں ڈھلیوم، بد نیتے تاج صیاد ہو گئے۔ انہاں انگل کیتی، پچھوں خلقت کھلی ہائی، اساں ہوئے ہوئے مردہ۔ مہربانی، مہربانی جی، مہربانی۔ خاص طور تے میرے استاد مکرم جناب مہر ریاض ساحر صاحب نوں۔ جیویں دل ہے مینوں دھریکن تے، اونجے وانگ گھلیندا وتناں۔ جیویں دل ہے مینوں دھریکن تے، اونجے وانگ گھلیندا وتناں۔ میں ہیٹھلا پتر جوار دا ہاں، چپ چاپ مدھیندا وتناں۔ مہربانی، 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 مہربانی۔ جیویں دل ہے مینوں دھریکن تے، اونجے وانگ گھلیندا وتناں۔ میں ہیٹھلا پتر جوار دا ہاں، چپ چاپ مدھیندا وتناں۔ خودکشی کر لئیں ہا، خودکشی کر لئیں ہا، نہیں کیتی، پچھ کیوں ولسیندا وتناں۔ جو تہاڈا ہاسا تاج دی ہنج چوں بندا اے، اسے پاروں جیندا۔ مہربانی۔ جی۔ میں خاص طور تے بہرحال موضوع توں علاوہ شاہ صاحب دی نذر، رؤف شاہ صاحب دی نذر اک دوہڑا کردا پیاں۔ شاہ جی، دے مشورہ غربت ونج دیواں میں کینوں عید مبارک۔ دے مشورہ غربت ونج دیواں میں کینوں عید مبارک۔ مویاں لیکھے تاج ہمرازاں بھانے، چلو تینوں عید مبارک۔ مویاں لیکھے تاج ہمرازاں بھانے، چلو تینوں عید مبارک۔ چلو تینوں عید مبارک۔ بھرے شہر وچالے دیندا ہے کوئی جینوں عید مبارک۔ ہتھ رکھ اکھیاں تے آکھ چھڑیناں، اچھا مینوں عید مبارک۔ مہربانی۔ جی، مہربانی۔ جی، جی۔ مہربانی۔ دے مشورہ غربت ونج دیواں میں کینوں عید مبارک۔ مویاں لیکھے تاج ہمرازاں بھانے، چلو تینوں عید مبارک۔ بھرے شہر وچالے دیندا ہے کوئی جینوں عید مبارک۔ ہتھ رکھ اکھیاں تے آکھ چھڑیناں، اچھا مینوں عید۔ بہرحال میں کوشش کرنا جی۔ اسے چلو۔ جی، جی۔ اے شکوہ، عید تے شکوہ۔ عرشاں تے سن تاں بیٹھا ہوسیں نویں گفت شنید مبارک۔ عرشاں تے سݨ تاں بیٹھا ہوسیں، نویں گفت شنید مبارک، میتھوں میریاں لڳدیاں چا لئی اے، کجھ دیاں توں دید مبارک۔ میتھوں میریاں لڳدیاں چا لئی اے، کجھ دیاں توں دید مبارک۔ کسے اڑے تھڑے بشر نوں میری پاروں، کسے اڑے تھڑے بشر نوں میری پاروں، ربا کر تاکید مبارک۔ پڑچھوئیں جئی تاج نوں دے چھوڑے، اللہ واسطے عید مبارک۔ مہربانی۔ میرے، جی ڈاکٹر صاحب، میرے سینے ہجر دی سانگ پیوستہ بے رحم ہلیندیاں رہݨا۔ میرے سینے ہجر دی سانگ پیوستہ بے رحم ہلیندیاں رہݨا۔ آخر کمزور انسان جو ہویوم، میں پیڑ ڄݨیندیاں رہݨا۔ آخر کمزور انسان جو ہویوم، میں پیڑ ڄݨیندیاں رہݨا۔ میری ہنج ڈھاݨی، میری ہنج ڈھاݨی، انہاں خوش ہو کے اڳوں اے فرمائیندیاں رہݨا۔ میری ہنج ڈھاݨی، انہاں خوش ہو کے اڳوں اے فرمائیندیاں رہݨا۔ ساݙی منت ای جیندیاں لڳدے چارے، تینوں تاج روائیندیاں رہݨا۔ مہربانی، مہربانی، نوازش۔ اور ڈاکٹر صاحب، بھائی عابد ظفر، رووݨ توں دل کمزور ہو ویندن۔ رووݨ توں دل کمزور ہو ویندن۔ دل چاندی دا ہک ورق اے، آوے تھوڑا جیہا وٹ پیشانی تے، دل کاݨ تاں کڑکدی برق اے۔ آوے تھوڑا جیہا وٹ پیشانی تے، دل کاݨ تاں کڑکدی برق اے۔ پاݨی تے لہو دی رنگت دے وچ، پاݨی تے لہو دی رنگت دے وچ جیہڑا عاشق آہدا اے فرق اے۔ چٹا کوڑا اے تاج حقیقت وچ، ہنج جگر دی رت دا عرق اے۔ جی۔ مہربانی، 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 مہربانی۔ پاݨی تے لہو دی رنگت دے وچ جیہڑا عاشق آہدا اے فرق اے۔ چٹا کوڑا اے تاج حقیقت وچ، ہنج جگر دی رت دا عرق اے۔ جی۔ شاہ صاحب ہوراں دی فرمائش آئی جی۔ جداں خود ملنا ہوں، اداں کیوں ناہے ہوندے، میری سنگت دے وچ بدنام اے۔ نوازش۔ اچھا۔ جداں خود ملنا ہوں، اداں کیوں ناہے ہوندے، میری سنگت دے وچ بدنام اے۔ اج ساہ تے ہتھ میرے دوہیں تنگ ہن، ہن دینا ایں یار الزام اے۔ اج ساہ تے ہتھ میرے دوہیں تنگ ہن، ہن دینا ایں یار الزام اے۔ چلو، رنج نہ ہو، میں معافیاں منگناں۔ سچ آہدی اے خلق تمام اے، بندہ اتنا ای تاج غریب نہ ہووے، چٹی سمجھن سجن سلام۔ اور دے سگنا ایں ضامن، دے سگنا ایں ضامن نکھڑ گیاں ہک بئے نوں یاد اوساں اے نئیں۔ دے سگنا ایں ضامن نکھڑ گیاں ہک بئے نوں یاد اوساں اے نئیں۔ اندرونی طور تے ہک بئے نوں بھاویں کجھ اکھساں اے وکساں اے نئیں۔ ڈھڈوں نیت جو لئی ای روسیاں دی، ڈھڈوں نیت جو لئی ای روسیاں دی، تیری ایہہ وی سونہہ بھنساں اے نئیں۔ بھاویں دوئیں ہتھ تاج وڈھاونے پئے، تینوں سجن سلام ڈیساں۔ دے سگنا ایں ضامن نکھڑ گیاں ہک بئے نوں یاد اوساں اے نئیں۔ اندرونی طور تے ہک بئے نوں بھاویں کجھ اکھساں اے وکساں اے نئیں۔ ڈھڈوں نیت جو لئی ای روسیاں دی، تیری ایہہ وی سونہہ بھنساں اے نئیں۔ بھاویں دوئیں ہتھ تاج وڈھاونے پئے، تینوں ڈھول سلام دیساں اے نئیں۔ ہلا شیری، ہلا شیری، آپ توں ڈاڈھے دی نری خوشیاں دی گھنگھور ای۔ ہلا شیری، آپ توں ڈاڈھے دی نری خوشیاں دی گھنگھور ای۔ اے شاباش انہاں دی دل کملے تے کر اثر ویندی فی الفور ای۔ شاباش انہاں دی دل کملے تے کر اثر ویندی فی الفور ای۔ ہویا گھڑا گجرات چوں مل لینا، ہویا گھڑا گجرات چوں مل لینا، وچوں نیتاں دا کمزور ای۔ زردار دی کاوڑ تاج میاں ازمائی نہیں، اٹھدا کھور ای۔ تہانوں وی پتہ ہے، دسن دی لوڑ کوئی نہیں، اک ہی شعر رہ گئے نیں، پر انہاں نوں اسی ترتیب نال لے کے ٹرنا ہے۔ ساڈے اجیہے شاعر نیں جیہڑا لوک ادب دا خزانہ اپنے اندر چھپائے ہوئے نیں اور لوک روایت نال جڑے ہوئے نیں۔ ٹپا، بولی، نظم، غزل، ہر رنگ موجود ہے ماہیا، اور ہر رنگ ہک توں ہک ڈاڈھا۔ ہر رنگ سوہنا، ہر انگ سوہنا۔ تے میں گزارش کرنا کہ سانوں ہر رنگ نال نواز کے جاون، ترتیب نال ٹر کے جاون۔ رائے محمد خان ناصر۔ السلام علیکم جی۔ سچی دساں، سیلاماں نوں تانگھ ہوندی ہے جو محمد خان ناصر ساڈے لے آوے۔ تے مینوں اڈیک ہوندی جو ہاشمی تے میرے نہایت قابل احترام ڈاکٹر عابد ظفر ولوں سد آوے تے میں انہاں ننگے پیریں بھج وگاں۔ اوندی وجہ اے جو اسلام والے پاسے شیر کھڑیندا نہیں۔ دو نکیاں نکیاں نظماں۔ ساون دا بدل بیلی بنیا، ساون دا بدل بیلی بنیا، بلدیاں دھپاں نال لڑائیاں اوندی پاروں چھڑ گئیاں نیں۔ ایہدے چ، اس نظم وچ ہاشمی صاحب، ڈاکٹر صاحب، علامتاں ویکھنیاں نیں۔ ساون دا بدل بیلی بنیا، بلدیاں دھپاں نال لڑائیاں اوہدی پاروں چھڑ گئیاں نیں۔ روز ملن لئی ویہڑے وڑدا، روز میرے چلھے دا بالن گلا کر کے ٹر جاندا اے۔ دوئی نظم اے ایر، ایڈی کو ای نظم اے۔ بھکھیاں کتیاں ورگے ایر، ورگے ایر، جیون رات دے رستے اتے، چٹے دینہہ دے اوہلے بہہ کے۔